آمینہ دا ہے لال سونا، آمینہ دا لال ہے اے ہن تسی کہو نہ کہو سونا تے ہے، لیکن جے کہو گے تے فائدہ تہاڈا ہے، ٹھیک ہے؟ تے سارے نے رل کے کہنا ہے آمینہ دا لال، آمینہ دا لال سونا، آمینہ دا لال سونا، سارے نے مل کے کہنا ہے آمینہ دا ہے لال سونا، آمینہ دا ہے لال سونا، آمینہ دا ہے لال سونا، جگ تے آیا با کمال سونا، جگ تے آیا با کمال سونا، آمینہ دا ہے لال سونا، جگ تے آیا با کمال سونا، جگ تے آیا با کمال سونا، جگ تے آیا با کمال سونا۔ اور کیسا سونا لال، کیسا سونا لال، گنگیاں تو بھی گلا کراوے، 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 پتھرانوں بھی گلے میں پڑھاوے، پتھرانوں بھی گلے میں پڑھاوے، پتھرانوں بھی گلے میں پڑھاوے، ٹوٹ کردا، ٹوٹ کردا، ٹوٹ کردا ہی لال سونا، ٹوٹ کردا ہی لال سونا۔ دیوانہ رل کے کی کہے گا، جگ تے آیا با کمال سونا، جگ تے آیا با کمال سونا، آمینہ دا ہے لال سونا، جگ تے آیا با کمال سونا۔ کیسا سونا لال، کیسا سونا میرا نبی، توجہ کرنا احمد والا کے غیور سنی مسلمانوں، میرے آقا سے محبت رکھنے والے دیوانوں، کیا لکھتے ہیں شاعر، واللیل الزلفا، نبی دی زلف دا ذکر کیتا ہے، سبحان اللہ مانگ کے لوانگا، واللیل الزلفا، واللیل زلفا، واللیل زلفا، واللیل زلفا، واللیل زلفا، واللیل زلفا، واللیل زلفا، نشرح دا سینہ، واللیل زلفا، نشرح دا سینہ، سوہنا آپے سوہنا مدینہ، سوہنا آپے سوہنا مدینہ، سوہنا آپے سوہنا مدینہ، سوہنا آپے سوہنا مدینہ، رکھدا ہے مزمل دی شال سونا، رکھدا ہے مزمل دی شال سونا، جگ تے آیا با کمال سونا، جگ تے آیا با کمال سونا، جگ تے آیا با کمال سونا۔ اور ابھی صحابہ کا تذکرہ کیا حضرت قاضی کفایت اللہ صاحب نے، ہمارا عقیدہ اور ہمارا ایمان بھی ہے کہ صحابہ سچے بھی ہیں اور صحابہ سچے بھی ہیں، یہ ہمارا عقیدہ اور ایمان ہے۔ شعر سنیے گا، سچے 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 تے تابدار نے، سچے سچے تے تابدار نے، یار اس دے حق دا معیار نے، یار اس دے حق دا معیار نے، یار اس دے حق دا معیار، یار رکھدا، یار رکھدا، یار رکھدا بے مثال سونا، یار رکھدا بے مثال سونا، جگ تے آیا با کمال سونا، جگ تے آیا با کمال سونا۔ سب صحابہ، سب صحابہ، سب صحابہ شہزاد پیارے، سب صحابہ شہزاد پیارے، آل والے
اکھ دے تارے آل والے ساڈی اکھ دے تارے آل والے ساڈی اکھ دے تارے سب تو وکھرا جگ تو وکھرا سب تو وکھرا بلال سونا سب تو وکھرا بلال سونا جگ تے آیا با کمال سونا جگ تے آیا با کمال سونا آمینہ دا ہے لال سونا جگ تے آیا با کمال سونا باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی ماما باجے محمد بخشا کون کرے رکھے والی پاک محمد نے فرمایا کر لو خدمت مادی جس نے کعبہ تکینا ہووے او تک لوے صورت مادی تے بھائی بھائیاں دے دردی ہو دے تے بھائی بھائیاں دیاں باواں تے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں ہجر تیرا جے پانی منگے میں کھون نہ دے گھیڑا او دل کردہ تینوں سامنے بٹھا کے میں درد پرانے چھیڑا